جی، ایہہ جوڑا جے بچیاں دا، 20 تریک تے ستویں مہینے دی ویڈیو۔ ایہہ جیہڑا کھبی سائیڈ تے نر آ، سجی سائیڈ تے مادی آ۔ نر نے کن کھڑے کر لئے، تھلے نوں کر تھوڑا جیہا۔ ایہہ لو، نر نے کن کھڑے کر لئے، مادی نے ہلے نہیں کیتے ہیگے۔ 1 مہینے تے کوئی 5-7 دن دے ہو گئے بچے۔ 20 تریک، ستواں مہینہ، 2022 دی فریش ویڈیو۔ پنک نوز دے وچ بچے نیں۔ اک ایہہ جوڑا وا، ٹھیک اے، تے اک جوڑا اندر آ۔ ایہہ وی جیہڑے نے کن تاں چکے ہوئے آ، ایہہ نر آ، ایہہ دوئی چھوٹی جیہڑی اے مادی آ۔ ٹھیک اے، ایہہ جوڑا وا، 20 تریک دی ویڈیو آ تے ستواں مہینہ 2022۔ دو جوڑے نیں گلٹیر دے، ٹھیک اے، پنک نوز چ کھڑیاں کناں دے وچ۔ اس کر کے لہدا لہدا تہانوں کر کے دکھا رہے آں۔ بریک پوچھاں بچیاں دیاں، سوہنے خوبصورت بچے آ۔ تے ایہہ چیک کر لو، ٹھیک اے۔ کن شن کھڑے آ، صحت مند ہیلدی بچے ہیگے آ۔ 1 مہینہ تے کوئی 5-7 دن ہو گئے آ بچے، ٹھیک اے۔ اک جوڑا اوہ جے، اک جوڑا آہ وا، ایہنوں وی چھڈ دیو جوڑے نوں جی۔ اوہنوں رہن دے اندر، بس دو جوڑے واضح ہو گئے، ٹھیک اے۔ اک ایہہ نر، اک اوہ نر تے ایہہ دو بچے نیں۔ اج تاریخ ہیگی اے جی 20 تاریخ، ستواں مہینہ، 2022 دی فریش ویڈیو۔ شام the time. ہاں جی، السلام علیکم۔ تے ایہہ جی بچیاں دی ویڈیو 20 تریک دی فریش آ۔ جیہنے کن کھڑے کیتے، ایہہ وی نر وا۔ اوہ جیہڑا پرے گیا، اوہنے کن کھڑے کیتے، اوہ وی نر آ۔ دونوں نر جیہڑے، اوہناں نے کن کھڑے کر لئے آ، ٹھیک اے۔ تے گندے مندے بچے سیگے، اودوں ویڈیو بنا رہے آں۔ اج ہو گئی جی اپنا ایہہ 20 تریک آ، ستواں مہینہ۔ آہ نر آ جیہنے کن کھڑے کیتے، ٹھیک اے۔ تے ایہہ وی مادی جیہدے کن نیچے آ، تے ایہہ چھوٹی جیہڑی ایہہ وی مادی اے۔ چار بچے نیں، دو نر، دو مادیاں۔ 20 تریک دی فریش ویڈیو آ۔ آہ بچیاں نے کن کُن کھڑے کر لئے، ٹھیک اے۔ پنک نوز دے وچ نیں سارے بچے۔ ایہہ مادی وی پنک نوز چ، اور ایہہ وی مادی پنک نوز چ، ایہہ وی نر پنک نوز چ، تے پچھے نر وی پنک نوز چ۔ ایہہ ویکھ لو جی، 20 تریک دی فریش ویڈیو آ، ستواں مہینہ 2022۔ 20 تریک، ستواں مہینہ 2022۔